بسم اللہ الرحمن الرحیم۔ جی سجنو تے مترو، محبتاں بھریا سلام، آداب۔ آس کرنے آں کہ تسی ٹھیک ٹھاک ہووو گے اللہ دی مہر نال۔ اج دل دریا پاکستان لائبریری ولوں اک ہور پنجابی شعری پراگا لے کے تہاڈی سیوا وچ حاضر ہویا واں۔ جس طرح کہ اسی پچھلے کجھ دناں توں ایہہ سلسلہ لے کے چل رہے ہاں کہ لائبریری دے اندر پہنچن والے پنجابی شعری پراگے جیہڑے نیں، اوہناں دا تعارف اور اوہناں دی جیہڑی ہے شعری چون، اوہ اپنے دوستاں متراں دی سیوا وچ پیش کیتی جاوے۔ سو ایہہ سلسلہ انشاءاللہ جاری و ساری رہوے گا۔ آپ دوستاں دے اگے درخواست ہے، عرض اوہی ہے، بینتی ہے کہ اک تے ساڈا چینل جیہڑا اس نوں لازمی سبسکرائب کرو، اور اگر ساڈا سلسلہ اچھا لگے تے کمنٹ دے وچ جیہڑا ہے اوہ کمنٹس کر کے اپنا جیہڑا ہے اوہ ساڈے نال وچار وی سانجھے کرو۔ ساڈے کول کتاب ہے جناب عالی، لوں لوں رچیاں پیڑاں، قیصر محمود گورایا صاحب، گوجرانوالہ دے خوبصورت پنجابی شاعر۔ ایہہ ایہناں دا پہلا شعری پراگا نہیں ہے، اس توں پہلاں وی جیہڑا کئی کتاباں جیہڑیاں نیں اوہ پنجابی ادب نوں دان کر چکے نیں۔ کتاب دا جناب عالی خوبصورت ٹائٹل تہاڈے سامنے ہے اور کتاب دے پچھلے پاسے جناب ڈاکٹر صغریٰ صدف ہوراں دا، ڈائریکٹر جنرل پلاک، اوہناں دیاں کوئی سطراں اور بڑا خوبصورت پنجابی دا نوجوان، جناب قیصر محمود گورایا صاحب، سرکاری ملازم نیں، بلکہ پٹواری نیں، اور تعلیم جیہڑی ہے اوہناں نے لکھی ہوئی ہے ایم اے اکنامکس اور ایم اے پنجابی۔ پہلاں توں چھپیاں کتاباں جد وچھڑے ساں، رتاں پرت پئیاں، دو چڑیاں بولدیاں، نیوندرا تے ہتھلی کتاب لوں لوں رچیاں پیڑاں۔ ڈاکخانہ فیروز والا، ضلع گوجرانوالہ نال تعلق ہے اور بڑے خوبصورت شاعر نیں۔ کتاب چھاپن والے ہن جناب فروغ ادب اکادمی، لاہور، گوجرانوالہ اور اسلام آباد دے اندر ایہناں دا جیہڑا ہے اوہ دفتر ہے اور 208، غالباً 208 صفحے دی کتاب ہے جی۔ اور نرول پنجابی ہے، بڑی ٹھیٹھ پنجابی، اور پنجابی دے حوالے نال بڑا ایہناں نے جیہڑا نا اوہ اس گل دا دھیان رکھیا کہ پنجابی دی جیہڑی لفظاولی ہے اس نوں اس دے وچ جیہڑا اوہ بہتر طریقے نال ورتیا جاوے۔ کتاب دے وچ مضمون شامل نیں ڈاکٹر صغریٰ صدف، محمد اقبال نجمی اور ڈاکٹر احسان اللہ طاہر، امجد حمید محسن صاحب، امجد شریف صاحب، ایہناں نے دوستاں نے بڑا جیہڑا ہے اوہ سلاہیا اور سراہیا ایہناں دی کتاب نوں۔ اور اک خوبصورت شاعری اس کتاب دے اندر میں پڑھیا، اس نوں اچھی لگی اور کجھ چون تہاڈے نال سانجھی کرنے آں جی۔ آس کرنے آں تہانوں چنگی لگے گی۔ شاعری کنی چنگی لگی یا ساڈا سلسلہ کنا چنگا لگا، کمنٹس دے وچ لازمی دسنا ہے۔ انشاءاللہ تہاڈی رائے دے نال اس نوں مزید بہتر وی کردے جاواں گے اور اس سلسلے نوں اگے لے کے چلدے جاواں گے جی۔ اسی پہلی غزل کہ بلدے سورج پیتے نیں، بلدے سورج پیتے نیں، اندر نگھے کیتے نیں۔ بلدے سورج پیتے نیں، اندر نگھے کیتے نیں۔ پھٹ ہزاراں قتلاں دے، صلح دے دھاگے سیتے نیں۔ پھٹ ہزاراں قتلاں دے، صلح دے دھاگے سیتے نیں۔ نیتاں والے ان ملے، نیتاں والے ان ملے، وقت وکدے تے بدنیتے نیں۔ نیتاں والے ان ملے، نیتاں والے ان ملے، وکدے تے بدنیتے نیں۔ اور ڈکرے کر پنجاب نوں فیر، حاکم کٹو پھیتے نیں۔ ڈکرے کر پنجاب نوں فیر، حاکم کٹو پھیتے نیں۔ تے قیصر چنگے مصرعے تے نفل خیالاں نیتے نیں۔ قیصر چنگے مصرعے تے نفل خیالاں نیتے نیں۔ پنجاب دے نال، پنجابی دے نال ایہناں دی جیہڑی جڑت ہے، اوہ وی تساں ویکھی کہ کس طرح پنجاب دی ونڈ دے خلاف اوہ بولدے نیں یا اوہناں دے اندر ہرکھ ہے اس چیز دا، اور اوہ اک خوف اور صدمہ جیہڑا ہے اس نوں محسوس کر رہے نیں پنجاب دے حوالے نال۔ اگے لکھدے نیں کہ صدمے والی برچھی سینے وچ اج لنگھدی ویکھی اے۔ صدمے والی برچھی سینے وچ اج لنگھدی ویکھی اے۔ نکے نکے ہتھ ودھا کے بھکھ میں منگدی ویکھی اے۔ نکے نکے ہتھ ودھا کے بھکھ میں منگدی ویکھی اے۔ اس توں پہلاں لگدا سی کہ اجے میں جنتوں ڈگا نہیں۔ اس توں پہلاں لگدا سی کہ اجے میں جنتوں ڈگا نہیں۔ ماپے مرن توں مگروں دنیا دوزخ رنگ دی ویکھی اے۔ ماپے مرن توں دنیا دوزخ رنگ دی ویکھی اے۔ تے چول تلی نئیں کرنوں مڑدے، جنے مرضی رجھے ہون۔ چول تلی نئیں کرنوں مڑدے، جنے مرضی رجھے ہون۔ انکھاں والی بھکھ وی میں تے منگنوں سنگدی ویکھی اے۔ انکھاں والی بھکھ وی میں تے منگنوں سنگدی ویکھی اے۔ تے کدھرے جیبھ دے سر تے پرھیا کردے پئے بڑبولے نیں۔ کدھرے جیبھ دے سر تے پرھیا کردے پئے بڑبولے نیں۔ کدھرے منہ دی اکو گل ای سولی ٹنگدی ویکھی اے۔ کدھرے منہ دی اکو گل ای سولی ٹنگدی ویکھی اے۔ سو اک ہور خوبصورت غزل اوہناں دی ویکھو، پنجابی نال پیار ویکھو کہ ماں بولی دا بوٹا سر تے گڈنا اے۔ ماں بولی دا بوٹا سر تے گڈنا اے، سوچاں دا میں انج بھلیکھا کڈھنا اے۔ سوچاں دا میں انج بھلیکھا کڈھنا اے۔ تے پیار محبتاں بھری پنجابی بولی نال نفرت دا میں بوٹا بوٹا وڈھنا اے۔ اور اوبھڑ بولی بول نگلا ہویا جو، اوبھڑ بولی بول نگلا ہویا جو، گل کی کرنی اوہنے منہ ای ٹڈنا اے۔ گل کی کرنی اوہنے منہ ای ٹڈنا اے۔ اور جیہڑا جیہڑا جو جو ایتھے بیجے گا، اوہنے اوہنے اوہ اگے وڈھنا اے۔ تے شعراں راہیں اک اک بول پنجابی دا، شعراں راہیں اک اک بول پنجابی دا، جگ تے عام میں قیصر کر کے چھڈنا اے۔ جی دوستو، اس کتاب چوں آخری غزل چون دے حوالے نال پیش کر کے تے فیر اپنا سلسلہ مکمل کرنے آں کہ کیتے کارے چیتے رکھیں، کیتے کارے چیتے رکھیں، بھلن ہارے چیتے رکھیں۔ کیتے کارے چیتے رکھیں، بھلن ہارے چیتے رکھیں۔ عشق دے پینڈے ہین اولے، عشق دے پینڈے ہین اولے، بانکیے نعرے چیتے رکھیں، بانکیے نعرے چیتے رکھیں۔ تے اچیاں بختاں والیا سجنا، اچیاں بختاں والیا سجنا، اوئے کرماں مارے چیتے رکھیں، کرماں مارے چیتے رکھیں۔ تے تینوں محل مبارک ہون نی، تینوں محل مبارک ہون نی، ساڈے ڈھارے چیتے رکھیں، ساڈے ڈھارے چیتے رکھیں۔ تے لگدے ساں کوئی تیرے چناں، لگدے ساں کوئی تیرے چناں، اوئے ٹٹے تارے چیتے رکھیں، ٹٹے تارے چیتے رکھیں۔ جتھے دوویں کھیڈدے رہے آں، جتھے دوویں کھیڈدے رہے آں، مٹیاں گارے چیتے رکھیں۔ ست سمندر پار وی جا کے پنڈ دے دارے چیتے رکھیں۔ ست سمندر پار وی جا کے پنڈ دے دارے چیتے رکھیں۔ تیری آس تے جیندے پئے آں قلمکارے چیتے رکھیں۔ تیری آس تے جیندے پئے آں قلمکارے چیتے رکھیں۔ قیصر دی اس غزل دے سارے شعر وچارے چیتے رکھیں۔ قیصر دی اس غزل دے سارے شعر وچارے چیتے رکھیں۔ سو دوستو، ایہہ سی لوں لوں رچیاں پیڑاں چوں ونگی دے کجھ شعر اور اس کتاب دا ہلکا پھلکا جیہا تعارف۔ آس کرنے آں کہ تہانوں ساڈا ایہہ سلسلہ اور ساڈے شاعر دی ایہہ کاوش بہت پسند آئی ہووے گی۔ ملاں گے اگلی ویڈیو چ اک ہور نویں شاعر اور اک نویں کتاب دے نال۔ اونے چر واسطے اللہ حافظ، اپنا بہت سارا خیال رکھنا جی۔